نتیجہ دین لگا ہو سکے سرکار تسی ناراض ہو گئے ہو. حضور فرمایا میرا میں ہی ناراض نہیں، میرا اللہ بھی تیرے تے ناراض ہے. ہو سکے جی تسی ناراض اللہ ناراض، پھر اس دا مطلب میری تے پڑھی ہوئی گئی. اجازت دیو نماز دوبارہ پڑھا. عارف والے آلیا میں پہلے دن گزارش کیتی ہے بازاراں چ رش چوکھا ہوندا ہے، خریدار تھوڑے ہوندے نے. جڑے جملے دے خریدار بیٹھے ہو سر چوے تیرے مزاجاں دا جملہ ہے. مالک پھر حکم کرو نماز دوبارہ پڑھا. فرمایا نماز نہیں تو کلمہ دوبارہ پڑھ. شابہ صحیح ہے تیرا معیار ہے بھئی عارف والا. ماں حسین دی تیرے تراضی ہو گئی. کیسے کیسے چہرے تے بہار آ گئے. اونچے چاہو سارے حیدری زندہ و سلامت رو جی ہمیشہ بادشاہ. میں بسم اللہ کرا مطمئن خلق. اے اکھن پڑھ پھر پڑھنا نماز. اے اکھن چھوڑ دے پھر چھوڑ دینے نماز ہے کہ چلو اجے تسی مطمئن نہیں ہوئے. میں ایک جناب دے سامنے واقعہ ہو رکھا. اے جنگ صفین دا واقعہ. امیر المومنین یسوع الدین حلال مشکلات ناصر انبیاء فرمایا اپنے نوکر نو کہ اس رستے تے ٹر سے 2-4 کلومیٹر اگے جائیں دا تے ایک ملنگزار ہوئے دا. اس نو جا کے پیغام دیا کہ علی پیادے نے اگر سفین اچھو میری طرف لڑنے میں تیرا انتظار کر رہا. سائل آدھا ہے میں گھوڑا دوڑایا 2-4 کلومیٹر اگے کوئی درخت ہے. درخت نال گھوڑا بدھا ہے اس تے زین ہے. کول ایک بزرگ ہے جس دے ہاتھ پانی والا لوٹا ہے بغل اس مصلی. انج محسوس پہ ہوندا ہے کہ نماز پڑھوں. آدھا میں قریب گیا میں کہ جی سلام میرا ہی سلام. کون ہے قاصد کس دا؟ امیر المومنین علی بادشاہ دا. بسم اللہ مرشد کی پیادیں جی او پیادیں اگر سفین اچ میں علی دی طرف لڑنا آجا میں تیرے انتظار اچ کھلوتا. قرآن لائے ہو میں ایتھے سر تے رکھ کے تو جناب نیا دے دینا نہیں تے یقین کر لوے ہے. اس اوتھے جناب لوٹا چاہ کے سٹیا اوتھے مسلح چاہ کے سٹیا چھال مار کے گھوڑے دی زین تے بیٹھا ہے تے قاصد نو پیادہ چل چلیے. او سکھے جی 3 منٹی لگنے نے نماز مغرب اتے 3 رکعتاں نے پڑھ لو علی بادشاہ کھلو کے تہاڈا انتظار پہ کر دینا. او سکھے جا اپنے عقیدے دا قبلہ درست کر. اصل نماز میرے انتظار وچ کھلوتی ہے. بہت شکریہ. میں کس کو پڑھنا اصل نماز بار کھلو کے میرا انتظار نہیں پہ کرتی. تو اس دا مطلب ہے کہ اے آکھن پڑھ تے پھر پڑھنا نماز. اے آکھن چھوڑ دے پھر چھوڑ دینا نماز. انہاں دے اکھ لگ کے زندگی گزارن دا نام عبادت ہے. چلو جی تھوڑا جہا کوئی منٹ 2-4 ہیں تے میں ایک واقعہ ہو جناب. انسان اور جن انہاں دی خلقت دا مقصد عبادت ہے. محمد اور آل محمد دی مقصد خلقت کی. جدن سریا تو سرا تک دے خالق نے ہر شے کسی نہ کسی مقصد تحت پیدا کی. ساڈی خلقت دا مقصد عبادت ہے. آل محمد دی زندگی دا مقصد عبادت نہیں جی. اس دی پہچان کرواؤں. اس اپنی پہچان واسطے ایک مخلوق نو خلق کیا. نیشہ پورے چک دیریہ اس بندے نو آکھ دیں جس دا توحید تے ایمان نہ ہوئے. دیریہ دا ایمان ہے کہ کوئی خالق نہیں کوئی مالک نہیں. ہر شے آپ ہی وجود چاہیے آپ ہی روا دوا. اس نو دیریہ آکھ دیں. اے دیریہ نیشہ پور چوکچ کھلو کے پیادہ ہے کسے اللہ منوانا ہے تو میتھو منواؤ. لیکن شرط نام مننا جے حدیث دی روایت نال نام مننا جو قرآن دی آیت نال. میرے کلو اللہ منواونا ہے میں نے کوئی عقلی دلیل دیو کہ میں من جمع اللہ ہے. او نہ کہ اے نظام شمسی ہے اے ستارے نے اے چاند ہے دن نے رات ہے اے گواہ ہے کہ بھی انہاں دا کوئی نہ کوئی خالق بھی ہے مالک بھی ہو سکے نہیں. مولوی ایک تگڑا ہی اس چنگا داڑی نو تیل شے لایا ہویا کرنی شنی موٹی اس دیو سکے اے وے خادم ہو گئی. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یولد. ہو سکے ایک ہی ہو سکے کلام الہی ہے. ہو سکے جدن میں اللہ نو نہیں مندہ تو اس دے کلام نو میں کیوں اور میرے کلو اللہ منواونے کوئی عقلی دلیل دے کوئی اللہ ہے. بندہ ایک کولوں دی سیانا گزرے بھلے تیارف والے دا ہی نہ ہوئے.
اس آخیا اللہ مننا ہی تے انہاں دے واسطہ روگ نہیں، انہاں دے بوئے تے جا جڑے آئے ہی اللہ منوان نے۔ شاباسی نے کون؟ مدینے ٹر جا، اولاد رسول ہوئے، نسل علی و بطول ہوئے، فاطمی سید ہوئے، انہاں دے ویڑے دا کوئی چھوٹا جہا بچہ بھی تن جھل گیا تیری تسلی کروا دے، انہاں دے بوئے تے جا جڑے آئے اللہ منوان۔ اے نیشہ پوری چوں مدینے ٹریا، مدینے چوں 8ویں امام نیشہ پور والے پاسے سفر کردے کردے اتفاقاً جس جنگل اچ دہریے دا قیام ہے اسے جنگل اچ امام رضا قیام کیتا۔ اس دور دی بات ہے جس دور اچ گڈی پراڈو کار نہیں ہوندی، اٹھ گھوڑیاں دے سفر ہوندے، رات دے سناٹے چ آواز دور تک جاندی، او جنگل اچ اٹھ بیٹھے ہوئے انہاں دی گلیاں چ ٹلیاں دی آواز آئی، دہریے کن چایا، اس آکھے لگدا ہے کوئی قافلہ ہے، شاگرداں نوں آندا پتہ کرو کون۔ ایک شاگرد دی راتی ٹریا میں پتہ کراں قافلہ کس ہے، وہ آیا تے 5-7 خیمے لگے آن تے جڑا سب تو نوری خیمہ ہے اس دے سامنے آیا تے اگو خواجہ آبا سلط ہروی کھلوتا رہے۔ ہو سکے روک کے دے چلنا ہے، ہو سکے جی پوچھنا ہے کہ بھی یہ کون بادشاہ ہے، یہ کس دا قافلہ ہے۔ ہن شیعہ بندے نو امام دا تعارف کراون دا موقع مل جائے، سینہ چوڑا ہو گیا، خواجہ آبا سلط دا فرمایا میں دسنا چرخ امامت دا 8واں چند نہیں، آفتاب و ولایت نبوت دا 8واں ماہ، نام علی، لقب رضا، رضا عارف والے آلیا اس امام دا لقب اس واسطے کیونکہ اندے تے اپنے بھی راضی نے پرائے بھی راضی نے۔ سید ہے نسل رسول اولاد علی و بطول، مدینے دا رہائشی نیشہ پور جا رہے ہیں، تو کی یاد ہو سکے جی پور باش واپس آئے دیر یہ پوچھے ہو سکے پتہ لگ گئی کون ہے، ہو سکے جی پتہ کر رہے ہیں، دسن والے ڈھیر سارا تعارف کرایا، جڑی ٹو دی پوائنٹ میں گل لے کے آیا ہے بھی سید، ہے بھی مدینے دا، ہے بھی نسل رسول۔ شاگرداں نوں آدھا کتاباں چاہو مناظرہ کری، آدھ رات اگے آدھ رات پیچھے، نتیجہ دے رہے ہیں جی گفتگو۔ او جناب شاگرد نال چاہے کتاباں چاہیے، سرکار امام رضا بادشاہ دے خیمے دے سامنے آگے، خواجہ بس اللہ کیا چل پیچھا مڑ جا جے ٹائم ہی نہیں، اجے میرے سردار نماز بھی پڑھ دیں، صبح فجر دے بعد تاکہ بعد دے بعد فارغ ہونے دے پھر ملاقات کری۔ او سکیا ہے سید ہی، ابو صلی اللہ کیا ہے تے سید، او سکیا پھر دسن والے غلط کیوں دسیا، دسن والے تے دسیا ہی سائل تے دروازہ بند نہیں کر دے، اجے گل نہیں مکی یا اندروں امام بول کے فرمائے دینا بس اللہ تامن دے، امام دے سامنے ہی بیٹھا جی میں شاگرد استاد دے سامنے بند دے جی اللہ مننا ہے نہ مننا ہے، حدیث دی روایت نال نہ مننا ہے، قرآن دی آیت نال، کوئی عقلی دلیل دے دیو میرا عقل تسلیم کرے اللہ ہے، فرمایا ہونے دینے ہیں۔ اب صلی اللہ جی مولا، فرمایا کھان پین دے سامان اس دے کوئی شے پئی، ہو سکے جی کوئی شے پئی، مولا فرمایا کی ہو سکے جی مرغی دا انڈا، سرکار فرمایا لائے دیریے دے ہاتھ رکھ، اے ہن دیریے دے ہاتھ تے سرکار مرغی دا انڈا رکھ، سرکار فرمایا تیرے ہاتھ اتے کی ہو سکے جی بیضت الدیک مرغی دا انڈا، سرکار فرمایا جاننا اس دے اندر کی ہے، ہو سکے جی جاننا ماؤل او نام دو رنگ دا پانی ابیضن او اسفرن، زرد سفید، بہت توجہ۔ امام فرمایا تیرا دل تسلیم کردہ ہے کہ سفیدی اتے ہر رنگ غالب ہوندہ ہے، ہو سکے جی دل تے تسلیم کردہ ہے، مثلا کہ سفید کپڑا ہوئے اس تے تو ہی جیڑا ہی رنگ کر سو وہ ہو جائے گا، کسے رنگین اتے کریے پھر اوکھا ہوندہ ہے، سفید سفید۔ مولا فرمایا سفیدی تے ہر رنگ غالب ہوندہ، ہو سکے جی غالب ہوندہ ہے۔ امام فرمایا سوچ کے دس اس بند انڈے دے اندر کوئی دیوار ہو سکے جی کوئی نہیں، کوئی پارٹیشن کوئی پردہ ہو سکے جی کوئی نہیں۔ امام فرمایا ہون میں سوچ کے جواب دے او طاقت کیڑی ہے جڑی زردی نو سفیدی تے غالب نہیں آمن دیں دی۔ بہت شکریہ بھئی بہت شکریہ۔ ہو سکیا مولا کوئی طاقت ہے، امام فرمایا اسے طاقت دا نام خدا ہے۔ چھٹکا لگا دیاری کے ذہن ہو سکیا وہ میں نے کسی کسی دسیا ہی نہیں۔ مولا فرمایا تو متھے ہی آج پہ لگنا ہے تو تم دسے کون، ہو سکیا جی میں سمجھ آئی ہے بھی کوئی پاور ہے تو صحیح،
لیکن اجے میں کلمہ نہیں جے پڑھنا. بہت باریک جہا اشارہ ہے لیکن عارفین بیٹھے ہو باریک اشارے دی قدر کر سکتے ہو سکے. کلمہ میں نہیں پڑھتا سمجھ میں نہ آئی ہے بھی کوئی خدا ہے صحیح. اجے میں تسلی کر کے مڑ کلمہ پڑھ. امام فرمائے تو بالکل ٹھیک پہ آدھا ہے کلمہ پڑھن تو پہلے تسلی کر لئی دی. جدن پڑھ لویے پھر نہیں پوچھی دا ہوں کتھے پڑھیے تے بچنے ہیں کتھے چھڑیے تے بچنے ہیں. وہ پھر امام دے نال سرکار اس واپسی سفر شروع کر لے. نیشا پور تو ایک منزل پیچھے جنگل ہے اتھے دوپہر ٹائم قیام ہویا سرکار. سارے قافلے لنگر کیتا. امام فرمایا کہ بھی ویکھو جنہ جنہ لنگر کیتا ہے او بندے 10-15 منٹ واسطے لیٹ جاؤ. شریعت دی زبان جس نو کلولا کیا گیا. دوپہر دا کھانا کھا کے طب رضا چ حکم ہے کہ 10-15 منٹ واسطے لیٹ جاؤ آرام فرماؤ. سارا جناب قافلہ لیٹ گیا. امام رضا بھی لیٹ گئے. امام دے پیراں والے پاسے ڈیریا بھی لیٹ گئے. لیٹیاں سائی جی سر چایا تے ویکھیا اوتے بورڈ لگا دا. او وڈے وڈے ڈالے تے وڈے وڈے پتھر. ہور نال اس ویکھیا تے نال نکیاں نکیاں گولاں لگیاں ہوئیاں. ہن پتہ نہیں شہر وچ تسی کی آکھدے ہو ساڈے تے علاقے وچ گولا ہی آندے نے ماشاءاللہ. وہ میں ایک جگہ تے گیا انہاں آکھیا نہیں جی ایتھے پیلا آندے. اس سرکار اتھوں ویکھیا ہوئے ایڈے ایڈے بورڈ ایڈے ایڈے ڈالے تے ایڈے ایڈے پتھر تے ایڈی ایڈیاں گولاں لگی. اتھوں ہی اس نے رخ تبدیل کیتا. اوتھے ایک وڑ لگی ہوئی سرکار ایڈی ساری نال ایڈا ہدوانا لگا. او امام دے پیر مولا جاگدے ہو. سرکار فرمایا اسی نہیں سوندے اسی تے اس دی کائنات نو چلاون والے ہیں نا. جی ڈرائیور سو گئے تے پھر گڈی تے نہیں نہ چلے. بول دیو سارے تائید ولایت حیدری زندہ و سلامت رہو ہمیشہ بادشاہ. مولا فرمایا اسی نہیں سوندے. او سکے بادشاہ جی تسی پہ آدھے ہو بھی اللہ ہے تے عادل ہے. امام فرمایا ہاں. او سکے جی کوئی نہیں جی عادل شاہ. مولا فرمایا کہ ہو سکے جی جتھوں میں آیا ساڈے علاقے دا اکھان حصہ بقدر جسہ. جنہ جڈا کسی دا جسہ ہوئے اس نے اتنا حصہ دینا چاہیے. مولا فرمایا اچھا پھر ہو سکے جی جے اللہ عادل ہوندا تے اے ویکھو تے صحیح سرکار ایڈا بورڈ لگا ہوا تے اتنا سارا اس دا پھل ایڈے ایڈے پتھر نے اتنا سارا پھل لگا. او ویکھو گا سرکار اتنا سارا وجود سارا والدا تے نال ایڈا ہدوانا لگا. اللہ عادل ہے تے تاں عادل ہوندا جے گل ہوندیاں ول نال ہدوانا ہوندا بورڈ نال. مولا فرمایا اچھا پھر سوچ ہو سکے جی بالکل ایسی بات ہے حصہ بقدر جسہ اے گل ہونیاں چاہیے ول نال ہدوانا ہونا چاہیے بورڈ نال پھر عادل ہے. امام فرمایا ٹھیک. امام اتھے لیٹے لیٹے سرکار اینج اشارہ ہی کیتا ہے. او درخت دے اوتے ایک پرندہ سرکار خلق ہویا. امام اس نو اپنی اکھ دے اشارے نال کوئی گل سمجھائی. انجے بندے ساڈے نال لڑدے نے کہ جی اس نو بھی منو اس نو بھی منو. فقہ جعفریہ شیعہ اسنا عشریہ ساڈی مجبوری ہے اسی کم از کم امام اس نو مننے ہاں جیڑا اکھ دے اشارے نال بے زبان نال بھی گل کر لوے بے جان نال بھی گل کر لوے. بہت شکریہ بے تیرے ہاتھ سلامت ہو من اچھے حیدری سلامت رو جی ہمیشہ بات. میں مکا لیا سرکار نتیجہ دین لگے. امام اشارہ کیتا پرندے نو. پرندہ اڑدا اڑدا کاشی شاہ این اس ٹہنی تے آ بیٹھا جدے تھلے دہریا لیٹ کے پیا دا کوئی نہیں آتا. اپنی چونج نالوں سے گول توڑوڑی سرکار اینج سال لا کے نہ جی اتوں اس ناب کے سٹی تے اے دہری دے نک کتے لگی. تو اٹھدا بھی آیا تے پیادا اشہد اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ محمد رسول وَأَشْهَدُ أَنَّ امیر المومنین. کلمہ پڑھتا گیا تے سارے ہی دیکھیا تے خواجہ بسلط بھجیا جا کے اس دا موڈا ہلایا. کتھوں لگے نہیں تینوں میرے امام سمجھاون آ دلیل تے آ دلیل
تے کلمہ نہیں پڑھیا، ایڈی ساری گول لگی ہے تے کلمہ پڑھ گیا، اس آکھیا میں من گیا او ہے بھی صحیح تے ہے بھی عادل، جتھے کسی نے رکھ دے ٹھیک رکھ دے، گول ایتھے ہی ہونی چاہی دیئے، ہدوانا اوتھے ہی ہونا چاہی دے۔ عباس اللہ تاکیا ہون کیوں من گیا ہے؟ اس آکھیا بھی جیویں آج ترٹی ہے گول، جے ترٹ دا ہدوانا تے نہ منہ نہ مت۔ اس دا مطلب ہے کہ ساری زندگی دا مقصد عبادت ہے۔ آل محمد دی زندگی دا مقصد عبادت نہیں، معرفت خدا۔ اگر انہاں عبادت کیتی ہے تے اپنے واسطے نہیں کیتی، ساڑھے تک پہنچانا واسطے۔ چلو میں ایک اشارہ اور کران کہ جے انہاں وضو کیتا ہے تے انہاں اپنی طہارت واسطے نہیں کیتا، کچھ بڑھڑیاں دا وضو سدھا کران واسطے کیتا۔ دین امانت ہے مصطفیٰ دی، مصطفیٰ معصوم ہے، معصوم دے بعد معصوم تو امانت لے ہی نہیں گے۔ اگر معصوم دی امانت معصوم تو لے جاندی تے پھر شیعہ قوم اج مٹیاں تے بے کے نہ روندی۔ ماں حسین دی توڑے طرح چند محرم دا چڑھیا، سلام انہاں گھران تے جڑے چند ویدیاں آپ ویران ہو گئے تے انہاں شبیر دے وڑے آباد کر لیں۔ سلام انہاں چہریاں تے جڑے محرم دا چند ویدے گئے تے پھر سوگوار ہو گئے۔ سلام انہاں اکھاں تے جنہاں اکھاں چ امانتن بطول دیاں دیاں۔ خصوصاً نوجوان بھائی حفاظت کیتا کرو ان اکھاں دی، انہاں چ امانتن سیدادیاں دیاں۔ عارف والے آلیا کدی سوچی تے صحیح، کدی خدا نہ خواستہ قضیہ ہو جائے، گواڈی دا بوہ کھڑکامی، انہاں کی ساڑا میت رکھ لائے، غسل و کفن دے میس نو قبر بنا دے، تو محلے دار ہے تیرے تے ساڑا حق ہے۔ وہ آکھے گا بھی جڑا خرچہ چاہی دے میتھو لے لے، میت اپنے بوئے تے رکھ، اپنے بوئے دے سجدے میں۔ 1400 سال ہو گئے لوگ ایک دوجہ دا میت رسیب کرنے واسطے تیار نہیں۔ تو سوچتے صحیح تیرا کیڑا مقام ہے، تیرے حوالے بطول دی 72 جنازہ کر گئی۔ ماں حسین دی توڑے تیرا کتے آدھے دن جنگل اس گھیر کے مار دے آندے، پتہ ہی نہیں لگے دا مارن والا کون ہے، مریون والا کون ہے۔ فرمایا جس نال زینب جی بہن ہوئے، میں نہیں چھپڑتے۔ 28 رجب دی دیگر مظلوم کربلا مدینہ چھوڑیا، نہ پاگلا نہ جھلیاں، اگر سارے دین دے وارث آن تے پھر سارے دے گھراں چوں نکلنے چاہیے دے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، من ذکر دی قسم میں صحابیاں دے جوان پتر گھراں سکتے رہے نے، شبیر دے ویڑے چوں 4 سالاں دی بطول بھی ٹر پئی، شبیر دے ویڑے چوں ماں بھی ٹر پئی جن دے ہتھاں تے 18 دنوں دے ثابت ہویا وارث ہی ہے۔ 28 رجب نو ٹرے 3 4 5 یا پہلا ہفتہ شعبان دا مظلوم مکے آیا۔ ایک واری میرے نال گنو، شعبان، شوال، ذی الحج، تقریباً 4-5 مہینے بن دن، رجب تو لے کے ذی الحج تک۔ امام حسین شعبان دے پہلے ہفتے مکے آئے، 5 مہینے مظلوم مکے بے کے انتظار کیتا، حج دا موسم آوے میں بہنہ نال لے کے حج پڑھا۔ عزدارو ماتمیوں 8 ذی الحج دا دن چڑھیا تے امام حسین فرمایا عباس حج دا لباس عمرج تبدیل کرو، احرام کھولو، سفر دی تیاری کرو۔ 34 سال غازی بادشاہ دی زندگی ہے، کسے مورخ نہیں لکھیا 34 سالہ چا عباس امام حسین دے سامنے کیوں اکھی ہوگی؟ جو اکھے ہے وہ کر دیتا، حکم امام حکم خدا دا درجہ رکھتا۔ جی مولا ٹھیک ہے میں ہونے ہی احرام کھول دا، سفر دی تیاری کردہ، لیکن بادشاہ دا سکتے ہو وجہ کی 5 مہینے تسی نہ ٹورن والیاں بہنہ نال لے کے انتظار کیتا ہے، حج دا موسم آوے، ہن حج کیوں نہیں پڑھتے؟ فرمایا جو میں ویکھے تو نہیں ویکھیا، 4000 بندہ زہر وچ بجھیاں ہوئیں تلواراں تے خنجر لے کے
زیر احرام اس نیت کعبے آیا رش بڑا ہوئے گا جس دے سامنے دوران طواف پتر بطول دا ہوئے عباس آمن علی نسلہ کعبے تو باغی ہو جان دی آو آج اسیں حج چھوڑ دیں گے قیامت تک حج بچ جائے گا روندہی غازی تے رو کے آدھائیو جے دی وجہ تو بہت قدہ قبلہ بنے ہیں اس دیاں دیاں روندیاں ہوئیاں ٹور جان تو فرمایا آنکھیں نہیں تو علی دا بہادر پتر میں رسول دا غریب سارا قافلہ مظلوم کربلا دا تیار ہویا رکن یمانی دے سامنے کھلوتا مختصر جے ایک وین کری گئے اینج بلا تشبیح مظلوم کربلا متھے تے ہاتھ رکھے بیت اللہ غریبان دا آخری سلام کعبے چو آواز آئیے حج نہیں پڑھنا شبیر ٹھڈا سا بھر کے آدھا ہے جے حج پڑھدا جنگ چھڑ ویسی تے توں ادب دی جا نارا سے متاں لاش میڈی تے بھاج گھوڑے ونجن اسلام دی جان نارا سے گل اگلی اوکھی عرب والے آلیا شبیر رو رو کے پیادے نے متے لہ جائے چادر میری زینب دی ہرگز جی جان نارا سے او متا خیمہ سمجھ جلا چھوڑ اسلام دی شان سید آدھا میں اپنا کعبہ بناون چلے کعبے چو آواز آئیے سوکھے بندے ہوندے تے ہر کوئی بنا لیندہ سوکھے نہیں بندے خرچے بڑے ہوندے آدم تو خاتم تک 1.25 نبیوں دی محنت لگی ہے حکمہ بنے عرب والے آلے جیسے لے آکھے خرچے بڑے ہوندے علی دی وڈی دھی اگے واد کے آدھی ہے حوصلے نال گال کر خرچہ زینب نال لائے کے ٹر پئی کعبہ میں زینب دی زندگی دے 2 قیمتی سرمائے نے ایک میرا اکبر دوجی میری ماں زہرا دی چادر بی بی آدھی ابتدا میں اکبر تو کرسا انتہا میں ماں دی چادر تے کرسان ٹرسا میں اودان جدن میرے بھرادا محلہ بن گیا کعبے چواز آئیے مولا جڑا میرے کو لاوے میں ایک حج دا ثواب دینا شبیر فرمین دن میں اپنی منزل ودامنی ہے تیرے کول سال ہکواری بندے آن دن میرے کول پورا سال رشو سی او کعبہ جڑا تیرے کو لاوے تو ایک حج دا ثواب دینا ہے جڑا میرے کو لاوے میں 70 مقبول حجان دا ثواب دے قیامت تک لوگ اپنے لالچ میں میرے کو لاندے رس کعبے چواز آئیے میرے کول صفا بھی ہے میرے کول مروہ بھی ہے حاجی پھیرے لین دن میری عزت بن دیئے شبیرہ دن تیرا 2 پہاڑیاں دے درمیان میرا 9 میلہ چومن کعبہ تیرے آج پڑھنا رہا نمار دا کوئی نہیں جھنکا کوئی نہیں دین دا جدن ٹر دین تے خالی ہتھے ٹر دین جدن میں ٹرنائیں کدی اکبر دی لاش کدی قاسم دے ٹکڑے کدی عباس دے بازو الوداع بیت اللہ غریبہ دا آخری سلام ہوئی کعبے چواز آئیے مولا میرے تے ایک نبی دی ماں چادر رکھ گئی دوروں پتہ لگ دے جس گھر اتے چادر عام گھر نہیں خانہ خدا ہے جدن آکھیا ہے میرے تے ایک نبی دی ماں دی چادر لگی ہوئی ہے اگے علی دی وارسانی دھی بول دی پئی آئی ہون علی دی خالی جھولی علی دھی اگے ودیے فرمایا تیرے تے ایک نبی دی ماں دی چادر لگی ہے اندے تے 120 برکے لگنے او کعبہ سی اپنے بھرا دے کعبے دی منزل ودھاونی ہے اللہ دے حوالے 8 ذی الحج شبیر روندہ ہوئے ٹر پیے مسلمان حج پڑھ دے رہے اصل حج روندہ ہویا جنگلہ ٹر گیا 9 ذی الحج آئیے شبیر فرمیندن عباس خیمے لا عید دی راتے میرے قافلے چ مسلم دیاں نکیاں نکیاں دھیاں خیمے لگن لگ پین عرب والے آلے اکبر دبا باٹی بیاں دی اوٹے ٹور گیا ہے 5واں خیمہ عباس پہلیں دے آنیا علی دی دھیا کے غازی دے موڑے تے ہاتھ رکھے بی بی آدھی ہوئے بھلن علی ماں دی میں دھی نہیں میں نے انج لگ دے جمیں نہ جنگلائیں چ میرا حسین لوگ لوگ کے ودہ روندہ ہے ویک میرے حسین نو کہہ رہا ہے عباس نگاہ کی دیئے تے شبیر دی حالت کیڑی ہے پاگ کھلی ہوئے وال کھلے ہوئے ریچا کے والانچ رلائی ہوئی ہے پیرانچ نہ لائن کوئی نہیں بھج دائے کدی اس ٹبے دنال جھن دائے کدی اس ٹبے دنال جھن دائے کدی کدی کوفے آلے پاسے منہ کر کے آدھائے ہکلہ پیا مریندے او بھراواں تو دور پیا مریندائیں پتراں تو جدا پیا مریندائیں عباس دا متھا حسین دے قدمہ تے لگے
मौला किन पे रोंदे हो, कौन पिया मरींद। कदी कोशिश करे अजे माहौल तो बेनियाज हो के मसाइब नीति हुई खैरात जेड़े नीत के बैठे हो कदा ना हो। सैयदा दे तू क्यों आया है? मौला मैं आपे नहीं आया, तुहाड़ियां भैणां भेजे। सैयदा दा उन्होंने कि में पता लगा है गाजी आदा मत्ते तेरे रोमन दी आवाज पहुंच गई हो। मैं दसो किन पे रोंदे हो, के फायदा है मेरी जिंदगी दा जे मेरी जिंदगी च औलाद ज़हरा इंज रोना है। ते फरमाया जा अब्बास टुर जा, तेरे वेखण वाली गल नहीं। मौला मिन्नत लाओ मैं नौकर हाँ, मेरे ते कोई हुक्म करो, हिक मन लो हिक मनवा लो, लेकिन मैंने विखाओ ते सही कौन प्यार मरींदा है, किन पे रोंदे हो। दोवें भेरा टिब्बे दी ओटे बह गए। शबीर फरमेंदे वादा कर जो मैं वेखे मैं तेन विखावा ते तू जलाल ना दिखे से, तू तलवार ना चेसे। गाजी आदा मौला वादा हो गया, फरमाया नहीं वतन नहीं परदेस है, मेरे कोई जामन दे। गाजी आदा थोड़े जख्मी पासे अली मां ज़हरा मेरी जामन। शबीर अंगलियां दराज कीतियां, 14 तबक रोशन होए, कायनात दियां तलाबां छकी के हुज्जत दे हाथ चाहिए न। अल्लाह सारे निजाम नु जमा कर के मासूम दे हाथ च रखे, जमीना दे फासले सिमट गए न। दोवां भिरावां निगाह की दिए कूफे दा शार दारुल अमारा दी छाते, कोई गरीब है जिंदे हाथ बधे होए न। दो जल्लाद तलवारां लम करके आदन गर्दन झुकाओ, आदा ऐसी गर्दन नहीं झुकेंदे तू वार कर। गाजी आदा कौन है जेड़ा वां गरीबां दे पिया मरींदा है। शबीर आदन गौर नाल वेख मत्ता हिस्से दी भैन पई उजड़दी होवी। हिस्से दी भैन दा नाम आया रफाड़े आलिया, गाजी दा हाथ कब्जा तलवार ते आया है। शबीर भिरा दे हाथ हाथ रख के आदा वादा याद कर मेरी मां जामन दिती हुई आ। कदमा छट के आदा ऐ पईया तलवार, एक बारी मैंने कूफे पहुंचा जाके पूछा ते सही मुस्लिम बेवारस है। कोशिश करे अजे कोशिश करे अजे तुहाडे मजहब विच मातम जायज़ है, अली दियां धियां राजी होने। सैयद आदा नहीं अब्बास इत्थे बैठ के वेखना ही मेरे मिशन दा शहीद अव्वल मुस्लिम, मेरे मिशन दी पहली शहादत मुस्लिम दे हिस्से दी बनदी। इत्थे बह के वेख सकदा है ते वेख नहीं ते टुर जा मैन रोमन। जुमला में दसे सी बंदे किथे बैठे जिन्हां दे घरां ते अलमे अब्बास लगा होया। गाजी दे जिहड़े बंदे मिजाजां तो वाकिफ हो। अब्बास आदन मौला ऐ पईया तलवार, एक बारी मैन मौजे नाल कूफे पहुंचा। शबीर आदन जदन लड़दा नहीं ते वत कूफे जाके के कर से। गाजी आदा मैं कूफे आलियां दी मिन्नत कर ले सा, मैं आखसा मारना ने मैन मारो, मेरियां निकियां निकियां भणैयां यतीम ना करो। सदके भाई अली दियां धियां राजी। सैयद आदा नहीं अब्बास इत्ते बह के वेखना ही दोवें फिरा पे वेंदे आन। आरफ वाले आलिया तलवार चलिए, सर मुस्लिम दा पहले झणे धड़ बाद चाहे। जिमें जो तलवार दवार होया अब्बास दोवें हाथ अखा के रख लेन। शबीर आदन के बनया गाजी आदा मौला छाती बुलंदी है, थले पत्थर दी पक्की सड़क है, उत्तों मेरे फिरा दा सर पे आंदा है। कूफे पहुंचा मैं फिरा दा सर झल्ला। शबीर आदन के जानदा है असी बेवारस तो नहीं छुड़ेंदे के छत दा मंजर वेखे हुण गली दा मंजर वेख। ओ मातमियों अब्बास आदन मैं निगाह कीती है, कोई मस्तूर है जाए मथे ते मौत दी पट्टी बदी हुई है। झोली बना के आदि लहया मेरे बछड़े दा वकील। बीवी आधी है मां किथे किथे रोवे मैं रोल मोई दे बछड़े। गौर कोशिश कर कोशिश तेरे मजहब जायज़ जिंदगी दा नहीं पता। अली दियां धियां राजी होवन ऐ बैर तुहाडे रोड पक्की सड़क हादसाती दौर। अल्लाह ना करे कोई परदेसी मारिया जाए, कोई मुसाफिर पीर जी, कोई अजनबी, कोई राहगीर एक्सीडेंट च मारे जावे। बंदे आदेन यार जल्दी करो करीबी घर चू चार पाई ले आओ। बंदे मैयत चाह के चार पाई ते रख देन, इंतजार कर देन वारस कोई ना बने। बंदे आदेन लगता है बेवारस है, गुसल मैं देना कफन तू लाया सीता पे रोंदे आ। मुस्लिम दी लाश गली च आईए, कूफे दे बगैरत लोगां चार पाई नहीं मंगाई। हरामी बोल के आदेन रस्सियां ले आओ। झूठ बोला मैं लानती होवां, इन्हां
मुसलम दे पैरां नूं रस्सियां पाइयां ने ए हरामी चाह के अगली गली सटदा है ओ बगैरत चाह के अगली गली सटदा है तई ता किसे लिखिया है ए ओ मजलूम दी मजलिस जेंदी लाश बाजार फिराई गई जेंदी जोड़ी रोल गई मातम हुसैन